او کیڑے پاسے ویسی توجہ ہے نا او کیڑے پاسے ویسے جڑیاں مستورات و مخدرات پر اللہ دی قسم ہے میرے امام کیڑے خیمے دے کولوں گزر دن ہر خیمے قرآن پاک دی آواز آنی پئی ہے آواز ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا بے خیمت میرے امام علی مقام گئے میرے امام علی مقام دا حرم پاک اتو آواز کری یعنی پہیے تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیر میں جو قرآن دی تلاوت دی آواز ہے میرے امام بہن کل گئن او بہن تو جو تیری میرے وال جناب زینب علیہ السلام اللہ علیہ ویر دا دامن نب کے آدھی پہ ویرا ایک میری فرمائش پوری کر میرے امام علی مقام نے فرمایا اگر کربلا دا میدان نہ ہویا مدینہ ہویا جوڑے دیوا بانے دیوا جڑی توڑیاں فرمائشہ ہوئے ساریاں پوریاں کرا بہن رو کے آدھی ویرا کوئی جوڑے نہ منگ دی کوئی پیسے نہ منگ دی کوئی شاید سوال نہیں ایک کو سوال ہے ایڈو دھمی دی نماز ٹیم تھی اکڑ ہے اس پتر نو سڑ جا یہ دی مسئلہ دی پئیے یہ 18 سال چادر دے تلے پلیں دی رہیاں یہ نے پیرج کنڈا نمی لگن دیتا یہ دو تے دھپ دا قطرہ نمی آمن دیتا اکبر پاک نو سڑ جا او اکبر آکے میں نو ازان سناوے میرے امام علی مقام اکبر پاک نو سڑ ہے اکبر ازان سنا رو کیا دے بابا تیری بہن تازان سن سن ایک وہ بھی میری بہن ہے جڑی مدینے سکسی بیٹھی فرمایا میرے ہانا لگا ازان اتنا پڑھ سے اگر مدینے ازان نہ سناوا وقت امامنا سبحان اللہ کیا بابا میرے امام علی مقام دے لخت جگر اکبر پاک ازان پڑھئے شاہ فرمایا علی اکبر بجڑا تیزر اور یا پتر جوانے ایڈو رات دویدی جلدی پئیے اٹھی دے اکبر آزان پیو تدینو ویڑ کتا کہ ظلم والے توفانے دے آزان میرا سونا بچڑا دریاں پپیاں دا فرمانے سبحان اللہ بڑی مہربانی اللہ خوش میرے امام نے شہادتہ نہ سلسلہ شروع کی جناب حبیب ابن مغائر سیدنا حرفاق سیدنا غازی عباس پاک سیدنا علی اصغر پاک امیر قاسم پاک ابو بکر بن علی عمر بن علی ابو بکر بن حسن میرے امام نے ایک لال پیش کی دے اللہ دے راہ دے راہ اللہ پیش کی دے ان اولا لائے جہاں ڈاڑی لاندی پئی آئی جہاں ظلفہ جو انبر دی خوشبو آدھی آئی اکبر پاک آئے آدھن بابا میں نو اجازت رہے جتا میرے پتریر شہید دین جتا میرے ویر شہید دین میں نانے دے دین تو قربان تیونا جانا میرے امام نے فرمایا اکبرہ اللہ کو مانگ کے کتامی تیرا نانے دی آت ستاوے تیرا منہ چم گندا تیرے چہرے دی زیارت کرنا تو ہی لگا گیا کیا بنسی پھر میرے امام نے فرمایا اکبرہ تو تیری امام آئین 18 سال پہلے جنم رجائی 18 سال پہلے نہیں رہ گئی ہے انہاں ماما کو اجازت مانگ اچھی بولوا اسے انہاں ماما کلوان کے اجازت گھنا انہاں دی اجازت پہلے گھنا ماما بطری دھارا بخشوا اکبر باق ٹردیاں اس ماں کلوان 18 سال جڑی بی بی پالے جنابہ سیدہ زینب عالیہ آنیاں سے تھی اکبر باق پیرہ تڑے پیئے بی بی چاہے موہ چمے سینے چمے ہاتھ چمے اکبر باق دے چاہ کے جلے اکبر باق بارو نکلن لگے جلے اکبر اکلہ نمن اس تیری ماں کلوان جڑی ماں تنو جایا آئی پال نہیں سکی جناب سیدہ لیلہ پاک کلو جلے او ماں کلوان او بی بی قرآن پہ پڑھ دے توجہ ہوئے تو میں قرآن سنا قرآن کیوں پڑھتا بھی ہے پتہ ہے سبحان اللہ میں اس وقت سے قرآن پہ پڑھتا میرے نبی نے فرمایا میری آل تے قرآن کٹھے نہ اتنا جدا تے نہ اتنا جدا ایک سٹیک تے تنو آل دا ذکر مل سی قرآن نہ لفظی بھئی سٹیک تے قرآن لفظی آل نہ مل سی سنی تن مبارک ہوئے تیرے سٹیک تے قرآن بھی ہے نبی بھی آل دا ذکر
جناب امام علی مقام دا لخت جگر اکبر پاک دل لیلہ پاک دے قدمہ تے منہ رکھے ماں پیرا تو چاہے کیا پہیاں فرمینین تو اڈی توجہ میرے وقت کیا پہیاں فرمینین اجی ہاتھ لائی قدمات تے ڈالے ماں سڑی مشکورا ایک حسرت سال 18 دی جڑی کر دی پیش ضرورا مسلمانوں مانو کیڑی حسرت آئی اے عثمانو حسرت رائی اے تیڑی مانو حسرت ہے اے میری مانو حسرت ہے حاجی صاحب قبلہ حاجی صاحب ہر مانو حسرت ہے میں نے پتر جوان تھیوے پتر نو سیرے پاوا اکبر پاک دی ماں پیرا تو جا کے کیا پہیاں فرمینین اجی ہاتھ لائی میں نے قدماتے نالے ماں صدیعی مشکورا ایک حسرت سال 18 دی جڑی کر دی پیش ضرور اللہ دعویٰ سے درد نہ سنے کیڑی حسرت بی بی پاک ٹرنگ چوں کپڑے چاہن وہ پوشاکا چاہین جڑیاں شادی آلیان اکبر دے حد دے رکھے نے کیا پہیاں فرمینین میں مدت تو چولے سامب رکھے اتے دیون تو مجبورا کرمس پوشا کا بدنی اتے اج دیکھ گنن مستور سبحان اللہ واہ واہ سبحان اللہ قبول کرے نوجوان واہ اللہ تنویس کے علاوہ اور کوئی غم نہ دے توجہ ہے نا گھنٹے تو ٹائم میرا ٹپ گئے لیکن میں اپنے دل دی محبت فرمائش پوری کرا دل اکبر پاک کپڑے پائیں انہوں اکبر پاک کپڑے پائیں ماں پو شاکہ پوائیں توجہ نال سنے انہوں ماں پو شاکہ پوائیں میرے امام علی مقام میں خیمے داخل تھیں میری امامی میں خیمے داخل تھیں دل خیمے میرے حسین پاک آئیں نا فرمایا اکبر ماں تتنو کو شاکہ پائیں شادی علی جوڑے ان میرے کل پاک بھی بنوا سبحان اللہ مجھے ہے تو سبحان اللہ میرے کل پاک بھی بنوا چاہتا دل اکبر پاک بنواؤں لگے نا توجہ میرے وال بھینی دے بھرا بیٹھے ایک 6 سال دی بھینی اکبر پاک دی میرے امام دے گوائی ہاتھ جوڑ کے ننے مننے ہتھ نال آدھی بابا منت رامے مہربانی کرے پوتر نو پاک بنویندہ پیئے مہربانی کر کوئی مدینہ ہی کہنو بھیج سبحان اللہ پتہ ہے کوئی جڑا میدان چکیے واپس نہیں واللہ مدینہ چکہنو بھیج کے آٹھ ٹائم بھین کو سچ آخری ملاقات کرا جناب امام علی مقام اکبر پاک دے سر دے پک کھڑے بنے دن چمی چھیکڑی واری مس اکبر اگر تیرا توجہ میں تنو پیش کر چھو چمی چھیکڑی واری مس اکبر دی تے کھڑا پتر نو پگ بنواوے سیرے دی جا پیو اکبر دا کھڑا تاتل حنک ولاوے تو جو تیری میرے وال مفتی صاحب تشریف گنائن تارنو ترٹے تیری میرے وال چمی چھیکڑی واری مس اکبر دی تے کھڑا پتر نو پگ بنواوے سر دی جا پیو اکبر دا کھڑا تاتل حنک ولاوے آکے سیر سکینہ رو رو کے تے پیو کو یاد دیواوے چلو ہنٹا بین کہنو مدینے جڑا سورانو گھنا سبحان اللہ واہ سبحان اللہ اس پر پاک جو گئن بس میں مقام کھل بلی نہ بچے توجہ میرے سبحان اللہ تا گئن زین تو زمین تین میرے امام دوڑ کے گئن اکبر نو چاون یہ دوڑ کے گئن انہیں ترن امام علی مقام توجہ ہے اکبر پاک نو چاون واسطے میرے لاش تے گئن میرے حسین پاک اکبر پاک نے ماں پچھو باز لے کیا کی میرے سر دے تاج منت لامیا ایک منٹ واپس سبحان اللہ جاگ دے پہلے منت لامیا ایک منٹ واپس آمیا میری امام علی مقام جو وقت خیمے چاہیں نا اکبر دی ماں میں ڈھیر چھوڑی بیٹھے اکبر دی ماں پہ آگے ہاتھ بن کے کلہ نوان جوان پتران دی لاشاں پیو نیچے سبحان اللہ واہ جوان مسلان دیتے نانے دی شکل اللہ پتر ہوئے تیرے کو نیچے بھی ہونا میں کو نال کی دیوانی میرے پا جوڑی پردے ہم تو سن دے کی سبحان اللہ میرے امام علی اکبر چاون واسطے چلے گئے جناب سید اکبر پاک دی امہ جان کیا پہیاں فرمین میں کوئی نال کی دیوانی میرے امام نے کڑے جواب دیتے اجی
وچ میدان کھلوتے ہن کئی سوئے تے ان سوئے میں شان تری دعویٰ کے وہاں میری شان دیوا کے فتوئے تدا رتبہ کہے تو گھٹ کوئی نہیں تو شیر خدا دی نوئے میں لاش اکبر دی چاہیاوا پچھے رل کے روح سودوں سبحان اللہ دو بندن ذرا تو جو میرے وال جلے علی اکبر پاک دی لاش تے بابا پہنچے مسلمانوں میرے امام نے فرمایا اکبرہ جنہ بابا آویا کھڑا دی کے ملتا ہے گودا دے دلاویا بابے دے ہاتھ چم جائے آج اٹھی جا نہیں ہاتھ جائے اکبر پاک نے سینے تو عرض کی دیئے بابا امت بڑھیا مہمانی انیتین سینے دے جو بچہ چھپائی پیا ظالم آخری ٹیم میں آکائی حسین بڑا صابر سلطدین ہے بڑا صابر سلیم ہے آج پتر دے سینے دے جو بچہ کرسی آئے نہ کرسی میرے امام نے پتر نوحان آلہ ہے منہ چمیں تو جو تیری میرے والا ہوئے جلے اکبر دی لاش تے آئے پچھے میرے حسین نو غازی ویر یاد آئے اکبر دی لاش تے آگے ہائی رد اکبر دی شادی اے نائی ویکھیا پیو پر ناکے میں نو کچھ نہیں دسدا وچ کربل دے مسلانا پتر کو ہاکے کھڑا ہکلا دے دے غازی نو اکبر دی لاش تے آکے کدی ہاتھ چم دے کدی منہ چم دے ہاتھ بھجی ہوئی سانگ چپا سبحان امام چاہے نا کہ حسین اکبر دی لاش تے پہنچن ایرو ایک اٹھتے سوار قاصد میدان معاشر چے وڑ میدان کربل چے وڑ پی ایرو پوتر دی لاش تے پیو ایرو بہن دا قاصد ہے عاشق ترجمانی کی دیئے اکبر پاک کیمیں ہن کیمیں امت لہائے تیری توجہ ہے میں سنا رہا میرے امام علی اکبر پاک نو امام علی مقام دلے چاول گئن نیوے مالی باو تو پھول گھن دن تجھے دیوے مالی باو تو پھول گھن دے تے ایویں اکبر امت لہایا ایڈو شکر سوار مدینے وچ گھن خط سورادا آیا رکھی دید اکبر دے سینے تے شاخت بڑھ کے فرمایا ناراض نہ ہوئے میری دی سورا میں اکبر نہیں پڑھنا راضی بیٹھے قبلہ میرے صاحب میرے پیر بھراوی آپ تشریف کی رہے انشاءاللہ اے تو انہوں سنے سے جو تریجہ سالے پڑھ دے پہن اللہ انہوں رنگ لاوے جوانی دے اللہ تو انہوں سلامت رکھے اتنی دیر بہ کے سنے میں برداشت کی دے میں روحے ہفتہ نال سلام پیش کرنا آخر دے میرے نال ایک نات خوانے اور نات پر سیتے حسین دے نوکر دی خدمتی کر چھوڑو سارے مل کے وہ تو اس سے بعد انشاءاللہ خطاب ہو سکتے اللہ